نوری، نوری کدھر جا رہی ہے؟ نوری کدھر جا رہی ہے؟ تو یہ کیا گند کھا رہی ہو؟ یہ گند کھا رہی تھی۔ او، یہ تو بڑی گندی بچی ہو گئی ہے۔ اب میں کیا کروں اس بچی کا، مجھے بتاؤ جلدی جلدی۔ یہ بہت، اسے میں نہیں لے کے جاؤں گا ساتھ، میں لے کے نہیں جاؤں گا ساتھ۔ یہ کدھر سے آیا ہے؟ لو جی، پہلاں کر لئیے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے جیہڑا نا ولاگ دا آغاز ہو چکیا ہے، تے جیسا کہ تہانوں پتہ کہ بھئی بچیاں نوں لے کے جا رہے ہاں صبح صبح جھوٹا دینے واسطے۔ اس توں بعد اج فیر اسی لے کے جا رہے ہاں جیہڑے ساڈے ڈار ہونی آئے نا یو کے توں 20 سال بعد، اج اسی انہاں نوں لے کے جا رہے ہاں۔ انہاں دے سکول جاندے، پرائمری سکول ہے۔ میں تے خیر زندگی وچ نہیں گیا اوتھے۔ تے انہاں آکھیا جی میں اوتھے جانا، دیکھنا چاہنا کہ تبدیلی ہے، سکول میرا کیسا ہے۔ 35 سال دیاں یاداں، کہندے نیں کہ بھئی 35 سال دیاں یاداں جڑیاں اس سکول وچ۔ ادن 1983 وچ جیہڑا نا میں اس سکول وچ گیا ساں۔ تے جناب انہاں لے کے چلنے آں اوتھے، سکول دیکھنے آں، سانوں اندر جان دیندے نیں، کیونکہ چھٹیاں ہوئیاں نیں، بند ہے۔ جے کوئی ماسٹر موسٹر ہوئے یا کوئی چوکیدار شاید جیہڑا وی حساب کتاب ہویا، دیکھنے آں، اوہ سانوں اندر جان دیندے نیں یا باہروں زیارت کرا کے اسی واپس آ جانے آں۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، کیونکہ 35 سال بعد سکول دا وزٹ ہو رہیا ہے، تے ویڈیو دے نال جڑے رہو۔ دعا کرو کہ سکول کھلیا ہووے تے سانوں اوہ اجازت دے دین، اسی ویڈیو وی بناواں گے تے وزٹ وی کراں گے۔ دیکھنے آں ڈار ہوراں دے کیسے تاثرات آندے نیں، اوہ اپنی اظہار محبت سکول نال کیسی کردے نیں 35 سال بعد۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ویڈیو دے نال جڑے رہو، اج بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہوئے گی جے۔ باقی اوتھے چلنے آں، اس توں پہلاں بچے تک لو تھلے پئے جاندے جے۔ انہاں نوں چیز شیز لے کے دئیے، اوہ اک تھلے ٹر گئی جے، تے اس توں بعد فیر جو ہے نا سکول دا رخ کرنے آں۔ ٹھیک ہے مترو، ویڈیو دے نال جڑے رہو۔ Many hours later. لو سنگیو بیلیو، اسی پہنچ آئے ہاں۔ اس ٹائم تسی تک سکدے ہو کہ گورنمنٹ ہائی سکول جہلم۔ ڈار ہونی کہندے نیں جی سکول جانا ہے، کہندے نیں کہ بھئی میں ایتھے پڑھدا رہیا، بچپن میرا ایتھے ہی گزریا، تے اس سکول تسی مینوں لے چلو۔ ایہہ ویڈیو بنا رہے نیں اپنے گروپ چ سٹنے واسطے یو کے۔ تے ایہہ دیکھ لو گورنمنٹ سکول دے نظارے، بچے کھیڈ رہے نیں کرکٹ۔ ایہہ دیکھو بچے کرکٹ کھیڈ رہے نیں، انجوائمنٹ کر رہے نیں۔ تے سرکار ایہہ تسی تک سکدے ہو جناب عالی، ڈار ہونی اندر گئے نیں ہن، آہدے نیں بھئی ایہہ ساڈا سکول ہے۔ تے ایتھے سرکار وی اسی ساڈا، السلام علیکم۔ آہدے نیں ایتھے ساڈا بچپن گزریا ہے۔ ایہہ اسی پہنچ آئے ہاں گورنمنٹ سکول دے اندر۔ تے بہت خوبصورت ماحول ہے، ہریالی ہریالی ہے۔ میں تے اپنی لائف چ پہلی دفعہ آیا بھائی جی۔ اوہ بندے تکدے نیں پئے کہ اللہ خیر ہی کرے، ایہہ کون آ گئے اندر سکول دے ویڈیو بنانے واسطے، کیونکہ نہیں نا، اوہ کسے نوں پتہ نہیں نا ہوندا، وجہ ایہہ ہے۔ تے سرکار بٹ صاحب جیہڑے جے ایتھے انجوائمنٹ کر رہے نیں سکول اپنے۔ پتہ نہیں ویڈیو بنان دیندے نیں، پر اسی تے بنا رہے ہاں فی الحال پولی پولی کر کے۔ بہت خوبصورت ماحول ہے جی، وی آئی پی ماحول ہے سکول، خوبصورت وی آئی پی ماحول ہے۔ لو جی، بٹ صاحب پتہ نہیں کدھر گم گئے نیں کہ اینا وڈا سکول، بہت وڈا سکول ہے بابا جی، گورنمنٹ سکول، ماشاءاللہ۔ بٹ صاحب، ایہہ تے بڑا وڈا سکول ہے، میں پہلی وار آیا ایتھے تے۔ ساڈیاں جیہڑیاں ہوندیاں سن نا، چھیویاں ستویاں، اوہ پچھے ہوندیاں سن۔ اچھا، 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 اچھا۔ تے جیہڑے اسی اودھروں ایتھے آئے نا، تے ایہہ اٹھویں سی ہوندی سی۔ اچھا، اچھا۔ ایہہ جیہڑا ڈرائنگ روم ہوندا سی، رمضان صاحب ساڈے نا پڑھاندے سن۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایہہ جیہڑا ہے نا، نوویں سی ہوندی سی۔ السلام علیکم۔ ایہہ نوویں سی ہے۔ اچھا۔ ایہہ ساڈی۔ ایتھے چوہدری منیر صاحب ساڈے جیہڑے نیں، قبلہ انچارج سن۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہاں نوں صحت عمر عطا فرمائے۔ آمین جی، آمین۔ تے چوہدری منیر صاحب ساڈے انچارج ہوندے سن۔ تے اس توں بعد اعظم صاحب جیہڑے نیں نا، نوویں 10ویں چ، اوہ سانوں اردو پڑھاندے سن۔ ماشاءاللہ۔ ضیاء صاحب جیہڑے اٹھویں تک انہاں سانوں پڑھایا۔ تے وسیم صاحب، اللہ تعالیٰ انہاں دی مغفرت۔ فرمائے، اوہ سانوں جنرل سائنس آرٹس گروپ والیاں نوں، کیونکہ میں آرٹس پڑھدا ساں۔ اچھا، اچھا، اچھا۔ نسیم صاحب میتھ تے جنرل سائنس سانوں پڑھاؤندے سن۔ ماشاءاللہ۔ تے دوسرے جیہڑے ساڈے استاد سن اپنے ڈار صاحب، ڈار صاحب ہوندے سن، اوہ اپنے کالے گجراں دے نا ٹیچر سن، اوہ سانوں پڑھاؤندے سن۔ ماشاءاللہ جی۔ تے ہسٹری۔ تے بڑا اچھا لگیا سانوں سکول دیکھ کے۔ ماشاءاللہ۔ اساں پڑھیا ایتھے 87، سوری، 83، 84، 85، 86 تک اس سکول چ پڑھیا ہے، اتھوں اساں آرٹس حاصل کیتی ہے۔ تے اسی اپنے یعنی کہ جیہڑے ساڈے استاد نیں، اوہ ساڈا والدین دی طرح نیں ساڈے۔ ایہی گل، ایہی گل۔ روحانی ساڈے باپ نیں۔ ایہی گل ہے۔ سانوں اس مقام تک پہنچایا۔ ایہی گل ہے۔ تے اللہ تعالیٰ۔ ایہہ کیہڑے سن جتھے آؤندے سو؟ 83 وچ مطلب ہے نا، ایتھے پہلے میں براؤن سکول پڑھدا سی ستویں تک۔ اچھا، اچھا۔ فیر میں ستویں توں فیر ایتھے آ گیا۔ ماشاءاللہ۔ سمجھ لو کہ 83، 84، 85، 86 تک نا ایتھے میں، فیر 86 چ میٹرک کیتا میں پرائیویٹ۔ اچھا، اچھا، اچھا۔ تے بہرحال جیہڑے ساڈے انچارج سن نا، چھیویں ستویں توں لے کے، کیونکہ میں تے ایتھے ستویں چ آیا ساں، چوہدری منیر صاحب ساڈے نا، اچھا، قبلہ انچارج سن۔ تے بڑے شفیق استاد سن، بہت ہی شفیق، مطلب سارے استاداں وچوں ہے تے سارے قابل احترام، لیکن انہاں دا اک علیحدہ سٹائل سی تے بڑے اچھے طریقے نال سانوں انگلش پڑھاؤندے سن۔ ماشاءاللہ۔ تے باقی اللہ پاک صحت کاملہ انہاں نوں عطا فرمائے، ساڈے استاداں نوں، تے جیہڑے اس دنیا توں رخصت ہو گئے، اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے۔ آمین۔ ایہہ ناویں سی ہے، ایتھے اساں عمرہ کرا۔ ماشاءاللہ جی۔ تے ساڈے جیہڑے مطلب کلاس فیلو سن، کچھ دوستاں دے ناں یاد نیں، نوید بٹ ہو گیا، تے نسیم بادشاہ ہویا، تے راشد بٹ ہویا، اس طرح دے ساڈے دوست سن۔ تے ماشاءاللہ۔ شفیق بٹ ہویا جیہڑا اوہ پولیس چلا گیا، جیہڑا نسیم بادشاہ ہے اوہ مقصد ہے PWD دے محکمے چ ہے۔ تے ہور اس طرح مطلب ساڈے جیہڑے کوئی جرمنی چلا گیا، احسان الحق ہوندا سی، اوہدے والد صاحب وی ایتھے نا ہیڈ ماسٹر سن، چوہدری غفور صاحب۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے۔ آمین۔ اس دنیا توں رخصت ہو گئے۔ تے دو چوہدری صاحب سن، چوہدری غفور صاحب، اوہ وی ایتھے رہے نیں۔ اک ہور چوہدری صاحب سن، انہاں دے بیٹے دا ناں سی غالباً شاہد، اوہ ساڈے توں سینئر سن کلاس۔ ماشاءاللہ جی۔ بہرحال، thank you very much. دیکھو جی بٹ صاحب، اج انہاں دی وجہ توں اسی وی سکول آئے آں۔ میں زندگی چ پہلی دفعہ اتھے آیا گورنمنٹ سکول، تے انہاں دیاں یاداں ایتھے جڑیاں بچپن۔ باہر وی مار دے سن۔ باہر میں پڑھائی ہے نا۔ اچھا۔ تے خوش رہو جی۔ تے جیہڑے ہن حاضر ساڈے ایتھے سکول دے استاد، اللہ تعالیٰ انہاں تے رحمتاں نازل فرمائے۔ آمین جی، آمین۔ انہاں تے رحمتاں نازل فرمائے۔ آمین جی، آمین۔ Thank you very much staff دا جنہاں سانوں اجازت دتی ہے اندر آن دی۔ ماشاءاللہ۔ خوش رہن تے سدا ہسدے وسدے رہن۔ اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لو جی، بٹ صاحب دی وجہ توں اسی 2 منٹ پہلاں آندے ہو۔ کیا؟ تے مظہر آصف صاحب نہیں سی؟ ہاں، مظہر آصف صاحب جی آ، اوہ ساڈے نا استاد صاحب، فضل حسین صاحب۔ فضل حسین صاحب دے بچے نیں۔ انہاں دے میرا خیال ہے صاحبزادے نیں۔ صاحبزادے نیں۔ جی ہاں جی۔ اوہ اوتھے بیٹھے، ہن نکلے نیں۔ اچھا، اچھا۔ اوہ وی۔ تساں دا کے نام ہے؟ میرا ناں طارق ہے، میں ایتھے سکول، میں نویں دا سٹوڈنٹ ساں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ نویں دا سٹوڈنٹ، ساڈے توں تسی جونیئر ہو۔ کیونکہ میں 86 چلے گئے سی۔ دوبارہ ایہدے چ آیا کہ نس 2017 چ۔ 17 چ۔ میں پہلاں آرمی چ لگیا ساں۔ اچھا، ماشاءاللہ۔ پچھے جیہڑیاں چھیویاں ستویاں ہوندیاں سن نا، ایدھر کوارٹر ہوندا سی، اپنے محمد خان ساڈے نا ایتھے چوکیدار ہے۔ چوکیدار سن یا مطلب، اچھا، اچھا۔ انہاں دے جیہڑے پوترا سی نا، جاوید حسین، اوہ ساڈا کلاس فیلو سی۔ ماشاءاللہ، سوہنا جی گفتگو۔ مڑ کے تصور وی سی نا تساں۔ محمد خان صاحب توں علاوہ اک ہور سن، انہاں دا بیٹا سی بلا۔ بلا۔ انہاں دا مرید حسین انہاں دا ناں سی۔ اوہ وی ایتھے سن۔ دیکھو جی، بٹ صاحب دیاں یاداں۔ سکول نال۔ ایہہ نا سلامت رہے۔ 87 والے آئے سن، 86، 87 والے پچھے جیہے لوک آئے سن۔ ہاں، تے اوہی گروپ دا میں آں نا۔ اچھا، اچھا، اچھا۔ تے نوید بٹ ہوسی میرا خیال ہے۔ نوید بٹ سی تے مقصود الٰہی۔ مقصود الٰہی سی۔ مقصود الٰہی، اوہ پراپرٹی دا کم شم کردے نیں۔ جی ہاں۔ تے بہرحال جی، بڑی خوشی ہوئی ہے۔ پچھے جیہے درخت لا کے گئے ہیں۔ ہاں جی، ہاں جی، ہاں، بالکل لاسٹ اگست وچ۔ سن لو جی، بٹ صاحب نے ماشاءاللہ سکول وی آ کے واقفیت کر لئی ہے۔ اک واری دیکھ لو۔ دیکھ لو، میں فیر آواں گا۔ ایہہ سارے گروپ فیر انشاءاللہ دوسرے استاداں دی زیارت وی ہووے گی۔ آکھیا سی۔ باقی ماشاءاللہ جی، بٹ صاحب نوں بہت خوشی ہوئی ہے۔ 40 کو بوٹا لگا سی، لایا سی میں۔ ایہہ دیکھو، اسی تے ساڈی عقیدت ہے، سانوں بڑا کجھ ایتھوں ملیا۔ ساڈے استاد۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بٹ صاحب، تسی کے کہو گے؟ جی، جی۔ 74 دے وچ پڑھ کے گیا اک بندہ۔ جی، جی۔ 74، 74۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کراچی توں ایتھے آیا تے ایتھے آ کے، ایتھے نا آ کے کہنے سی، پھر کے گیا، کہنے سی، بھائی میں کہنے سی آیا جہلم میں تے میں اپنے سکول نوں دیکھ کے جاواں۔ جی۔ تے باقاعدہ فیر جیہڑا وی آیا نا، ہاں۔ آکھیا بھئی یار، تساں دا سکول اے، تساں پڑھے او تے لکھے او تے آؤ اندر۔ اج توڑی لگے کسے سیکورٹی دا مسئلہ کوئی نہیں، اسی نہیں کیتا، کیونکہ اک بندہ جتھے پڑھ کے گیا، اوتھے اس دیاں یاداں رہ گئیاں۔ ایہی گل، ایہی گل۔ اگر اس نوں ایتھوں باہر آکھیے نا بھئی یار باہر چلا جا، لیکن اوہ دل دے وچ کے لے کے جاسی؟ ایہی گل۔ صاحب نا اک ہوندا سی گول جیہا، پانی اسی پیندے سی۔ ادھر آؤ تسی۔ تے ساڈے اک استاد سن صابری صاحب۔ صابری صاحب۔ صابری صاحب۔ تکو جی، بٹ صاحب نے ہر گل یاد اے ایہناں نوں۔ اوہ صابری صاحب۔ نہیں، نہیں، ایتھے درمیان وچ۔ صابری صاحب نا، صابری صاحب نا، کیونکہ پتہ اے، ایہہ سی نا نامی سی۔ ایتھے انج مطلب اے نا، صابری صاحب نے پتہ کے کیتا؟ شاندر چونک نہیں، اوتھے اوہناں نا بلدیہ نے لاہیا، اوہ چھت جیہا ہوندا سی نا۔ چھت اے جی۔ اوہ صابری صاحب نا، اللہ اوہناں دی مغفرت کرے، غالباً اوہناں دا ناں سی، جی، اتفاق احمد اوہناں دا ناں سی، I think so, مینوں ناں نہیں، لیکن این جیہڑا نا صابری صاحب اوہناں دا ناں سی۔ تے اوہناں اوتھوں چا کے نا بلدیہ کولوں مطلب آکھیا سانوں اسی اپنے سکول چ مقصد اے ایتھے لانا اے۔ اوہ فیر اوہناں نے رنگ روغن آپوں اوہناں استاداں نے محترم نے کیتا۔ اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرمائے۔ تے اوہناں دے اک بیٹے سن، اوہ ساڈے توں وی سینئر سن، اوہ وی ایتھے پڑھدے رہے۔ مینوں I think so اوہناں دا ناں عامر سی، تے صابری صاحب دے بیٹے دا۔ تے بہرحال اوہ بڑیاں اک یاداں جی، بڑے استاد سن۔ تساں دیاں یاداں اسی رکھیاں نا۔ جی، جی۔ جیہڑیاں مثلاً تساں اوہ بینڈ نال وی، ہاں، جی، جی، جی۔ نال وی۔ ہاں، بالکل، اوہ صابری صاحب۔ ٹھیک اے۔ جی۔ اوہ جیہڑی کہنا سی، جیہڑے فنکشن کردے ہوئے، جی، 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 جی۔ مار جو کہ ہاں، بالکل، بالکل۔ اوہ ساریاں یاداں تساں دے اندر تے اوہ ڈار صاحب جیہڑے سن نا، اوہ ساڈے استاد، اوہ سانوں ہسٹری پڑھاندے سن۔ اوہ ہیڈ ماسٹر وی فیر ایتھے رہے، پرنسپل وی۔ مشتاق ڈار صاحب۔ جی، مشتاق ڈار صاحب، جی۔ جتنیاں تصویراں نا، پچھے جی۔ تصویراں۔ والد صاحب معین الدین۔ اوہناں نوں نہیں میں دیکھیا۔ اک ہور سن۔ اسی کہنا سی تصویراں ضائع لے کرن۔ ہاں، ہاں۔ نہیں یار، نہ۔ ہاں، نہ کرو۔ بھئی ایہہ یاداں کسے دیاں تے رہن۔ اک ہور سن ساڈے، چھیویں ستویں چ نا، سانوں سائنس اوہناں پڑھائی اے، چوہدری مشتاق صاحب۔ اوہناں دے میرا خیال اے بیٹے جیہڑے نا، اوہ وی میرا خیال اے ایتھے ٹیچر ہن۔ پہلے اوہ میرے، پہلے سب توں پہلے نا رانجھا میرا مطلب رہے نیں۔ آہ، بالکل، بلا جیہا ہوندا، جی ہاں، بلا۔ چوہدری مشتاق صاحب دے صاحبزادہ۔ جی ہاں۔ بچہ لین آندے نیں۔ جی ہاں، جی ہاں۔ بچہ لین، بچہ جیہڑا لین آندا۔ تے بہرحال جی، ہن آہستہ آہستہ نا، سن وچ پڑھدے رہے او؟ میں ایتھے 83، 84، 85، 86 تک پڑھیا۔ یعنی 83، 84، 85، 86۔ 83۔ ٹیچر اے، میری پیدائش۔ کے ناں سی؟ پڑھدے ہوندے سن ایتھے۔ نہیں، میرے توں بعد اے، 90 توں بعد اے۔ کیونکہ میں ایتھوں نا جی پرائیویٹ فیر دتا۔ 86 چ میٹرک۔ میں کہیا 83 ساڈی پیدائش ہوئی اے تے تسی تے پڑھدے ہوندے سو۔ اسی ایتھے آئے آں تے بڑا ایتھوں دڑک لانی، ایتھوں پانی۔ جی؟ ہاں جی۔ اچھا، مہربانی۔ ہاں، نہیں، میں تے ایتھے پڑھیا نا، کیونکہ پہلے ایہدی برانچ ہوندا سی، برانچ گورنمنٹ ہائی سکول جہلم۔ اوہ جیہڑے اسی پیپر دین آندے سن نا ایتھے، ایہہ 20 سال بعد آئے۔ جیہڑا سالانہ ہوندا سی نا، اوہ سارے ایتھے آندے سی۔ چل، ایہہ ڈھوک جمعے۔ تے ایتھے مطلب آندے سن۔ جیہڑا بورڈ لگیا پیا اے نا، جتھوں سٹارٹ ہویا۔ بٹ صاحب جتھے جاندے نا، اپنی واقفیت کر لیندے، سکول چ وی کر لیندے۔ تسی کی کہندے او؟ جی ہاں، جی ہاں۔ نہیں، نہیں، اوہ یاداں وابستہ نا جی اس۔ ادھر آؤ نا۔ السلام علیکم۔ ایہہ ٹیچر نیں؟ ایہہ ایتھے اس سکول ایہہ نظامیہ صاحب وچوں شکل منا جی نظر آئی اے۔ اچھا، اچھا۔ میر صاحب دے بیٹے نیں؟ اچھا، اچھا۔ لو جی، ماشاءاللہ، بٹ صاحب دا دیکھ لو ایکسپیرینس وی، تقریباً 20 سال بعد اس سکول چ آئے او، ہے نا جی؟ ہاں، 20 سال بعد تے مینوں ہو گئے۔ 83، 85 وچ ایتھے پڑھدے رہے نیں تے دیکھ لو ماشاءاللہ جتھے جاندے نا اپنی اوہ جھنڈے گھاڑ لیندے نیں ماشاءاللہ۔ تے باقی انہاں دے توسط نال اساں وی جیہڑا نا اسے سکول دا وزٹ کر لیا تے امید کرنا کہ تہانوں بٹ صاحب دیاں پرانیاں یاداں پسند آون گیاں۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ جیہڑے وی مطلب اے اس سکول چ پڑھدے رہن تے انہاں اگے درخواست اے کہ اس نوں لائک کرن، اس سکول دی مناسبت نال۔ جیہڑا ساڈا گورنمنٹ سکول، ہائی سکول جہلم اے، اس سکول دے حوالے نال محبت اے، جنہاں وی جتنے سال وی ایتھے پڑھیا اے، اس دی عقیدت نال، محبت نال اس نوں لائک کرو۔ Thank you very much. اللہ حافظ۔ تے خوش رہو۔ اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ کیا بات ہے جی۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ رکھے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھے۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے بٹ صاحب دیاں یاداں زندہ باد۔